رب کعبہ کی قسم سنا کرتے تھے کربلا، ہم نے اپنی آنکھوں سے مریدگے میں کربلا دیکھی، کسی نو چنگی لگے یا پیڑی۔ رب کعبہ دی قسم کربلا وچ حسین حق تے سی، یزید جھوٹا سی، مریدگے وچ عاشقان حسین حق تے سن، وقت دے یزید جھوٹے سن۔ اسی یہ مطالبہ کرنے ہاں کہ شفاف تحقیقات کرائی جان کہ اے دے پیچھے قادیانی نے، اے دے پیچھے یہودی نے، اے قتل عام دے پیچھے کون ہے، تاکہ پتہ چل سکے علماء نے مصطفیٰ دا دشمن کیڑا وے۔ عشر کو ہوگا معلوم جیتا کون اور ہارا، رب کعبہ کی قسم سنا کرتے تھے کربلا، ہم نے اپنی آنکھوں سے مریدگے میں کربلا دیکھی، کسی نو چنگی لگے یا پیڑی۔ رب کعبہ دی قسم کربلا وچ حسین حق تے سی، یزید جھوٹا سی، مریدگے وچ عاشقان حسین حق تے سن، وقت دے یزید جھوٹے سن۔ اسی یہ مطالبہ کرنے ہاں کہ شفاف تحقیقات کرائی جان کہ اے دے پیچھے قادیانی نے، اے دے پیچھے یہودی نے، اے قتل عام دے پیچھے کون ہے، تاکہ پتہ چل سکے علماء نے مصطفیٰ دا دشمن کیڑا وے۔ ملک پاکستان نو اگ لاؤن دی کوشش کیتی گئی ہے، جدو تسی عام مانتے ہو انہاں دا مطالبہ ہی کوئی نہیں سی، مطالبہ ہی کوئی نہیں سی، کوئی بھی نہیں سی چھوٹا، صرف انہاں کہا اپنے بھائیاں دے نال اظہار یک جہتی کرنی ہے، تو تسی پھر کہہ دے کہنتے کیا کسی مسلمان نو مارنا جائز ہے؟